بھتیجا، پر بولیں نہ۔ ویکھی جا، پر بولیں نہ سوہنیا۔ آ جگیا، آ تیری طبیعت تاں ٹھیک اے؟ آ چپی۔ ہن او جگا نہیں رہ گیا۔ جدوں دا جیل کٹ کے آیا اے، ہن جگا نہیں، میرا ناں ہے موت، موت۔ جیل کٹ آیا۔ آ جا دماغ دا علاج کروا، جیل کٹن نال بندہ موت دا فرشتہ نہیں بن جاندا۔ اوئے چبلا، اوئے جیل وچ بندہ موت دا فرشتہ تے نہیں، پر بدمعاش تاں بن سکدا اے سوہنیا۔ او ڈولنا، اینوں یقین دواون واسطے ایس ہتھیار نال ایندی ہک تے پھٹ لانے پین گے، فیر تے من جاویں گا جگا بن گیا اے۔ ایہدا ٹوٹا ٹوٹا بولے گا کہ جگا شے کی۔ ٹوٹے ٹوٹے کر کے تینوں میں سوہنیا سمندر دے وچ سٹ دیاں گا۔ ٹک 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 ٹک۔ آ جا پراں، تیرے انگ تے میں منہ ہی نہیں لگدا۔ اوئے، منہ تے تینوں لگنا پوے گا۔ ادھر مارو، اینوں لمے پا لو۔ اوئے، کھویا، میں من گیا بھائی۔ او من نہیں اے۔ تینوں یقین دواواں گا۔ او پہلا جگا نہیں۔ او مینوں نوری نہ سد، تے چھڈدا تینوں اس واسطے پیا، سارے پنڈ گھم جا، انہاں نوں جا کے کہہ دے، جگا جگا نہیں رہیا، نوری نتھ بن گیا اے۔ او بھائی۔ اٹھ بے غیرتا، اتھوں نس تے پورے پنڈ دس دے۔ آ ڈھولنا، ایہدے نال بات ہو گئی اے۔ چلو میرے نال۔ کیویں کتے آلی کار چھاندا منا؟ سمجھ کوئی نہیں، آپدے مجازی خدا نوں کتا بنائی کھڑی ایں۔ تے مڑ توں چھاندا جو ایں، کتے آلی کار آندا اے تے میں آکھنا نہیں کتا اے۔ تینوں شاید اس گل دا نہیں پتا، میں بچپن وچ چھاون لگا تے چھاندا چھاندا ایڈا ہویا کھلا۔ چھاندا چھاندا ایڈا ہویا کھلوتا، تے گھرے کیہڑی شے تے آون دی لوڑ اے؟ جے ایہو تیرا حالات رہیا نا، تے کسے دے گھرے ایویں وڑے ہو، تے اگلا چواں چا کے تیرے سر دے وچ دیسنی۔ او چوہیاں دا مینوں ایڈا وی ڈر کوئی نہیں۔ اگے میں چار واری جھلی کھلوتا۔ جے مینوں ڈر ہوندا نا، تے ایہو جیہاں آدتاں میں چھڈ چھڈ جاواں۔ بڑیاں توں چھڈسیں، جیلے کوئی پیو دا پتر پھڑ پوچ تے تیرے متھے دے وچ وجے نا، توں آپے ہی اس گل توں ہٹ جاسیں۔ تے نالے میری ہک ہور گل سن لے، میرا بھرا رہا ہو کے باہر آ گیا جیل چوں، ہن اپنی خیر کائی نہیں۔ لو کر لو گل، جنے ہن اپنی خیر کوئی نہیں۔ او جیندا ڈر توں مینوں وکھیندی پئی ایں نا، مینوں تاں تیلا جناں دا ڈر کوئی نہیں۔ اوئے اوندے سامنے تاں میں تینوں کڈھ کے لے آندا ای۔ جے ہن او جیل چ چھٹ کے آندا پیا تاں ہن کیہڑا اس آ تے میرے تے بارود چلا چھڈنا۔ بھوتنا، ایڈی وڈیائی نہ کر۔ او توں آہندا پیا نا کہ تیرے بھرا دے کولوں میں کڈھ کے لے تے آ گئی آں۔ او غیرت دا ناں ہی کچھ ہے۔ او جدوں پھڑن تے آ پوے نا تے ستا شیر وی پھڑ پمدے نی۔ او غیرت اے چیز ہے پئی پترا، انہاں نوں للکارے نہ پیا۔ او جتنے کو غیرتاں والا نا، مینوں سارا ہی پتہ ہے۔ جدوں تینوں میں کڈھ کے لیاندا ہے نا، اس آپدی کھتی والے وال ایں کھڑے کیتے ہن۔ میں اونوں پائیا دہی لے دتی ہے، اسے ویلے شورے تے لگ کے چپ کر کے بیٹھ گیا۔ آ وکھی آلو نہ بولا کر۔ او میرے بھرا نوں توں کتا بنائی کھلوتا ہے۔ ہن اے گل یاد رکھ لویں، او جدوں وی آیا اپنے گھرے، او تھڈا تیری گچی آلو پونا ای۔ بیگم جی، اگر او میری گچی نوں آ کے پوے نا، تیرا کم ہے لون مرچاں دا سوٹا چا کے اوندی کھتی ای دیویں، تے کھتی دے دو ٹوٹے کر چھڈیں۔ دو ٹوٹے کر چھڈیں، کیڈا خوش ہو تے آہندا پیا۔ پوتنا صاحب، جے میں تیرے نال نس کے شادی کر لئی ہے نا، ایہدا مطلب ایہہ نہیں کہ میں آودے بھرا نوں کھلاں نال جوڑ جاساں۔ جیہڑیاں بھیناں گندیاں ہوون نا، بھرا بھیناں نوں پیارے ہوندے نیں۔ آودا سنبھالا آپے کر۔ اوہو، کیہو جیہاں گلاں کیتی جانی ایں؟ او جتھے اس ٹائم تینوں میں آں نا، اوتھے تینوں پیکے نہیں۔ او توں میری زندگی دا ہم سفر ایں، توں میری ہمدردی کیتی کر، آودے پیکیاں دی نہیں۔ ہم سفر ضرور ایں، تیری ہمدردی تیرے تک ہے، میرے پیکاں دی او پیکاں تک میں رکھنی ہے۔ اوہدا مطلب ایہہ ہے نا کہ ماں پیو نوں میں لتر ساویں کوئی نہیں مار سکنے۔ میں اتنا کر سکدی ہاں، اتھوں کندھ توں چھلانگ مریساں تے اوتھے جا تے کنک دے وچ لک کے بہہ رہساں۔ جیلے وگ گئے، اوہلے گھرے آ جاساں، سامنا انہاں دا میں کوئی نہیں کرنا، مڑ وی میرے پیکے۔ مڑ توں پیکیاں دا اوہلا وی کریں تے انہاں دا حیا وی کریں۔ میں کوئی نہیں کرنا۔ جے ایتھے او آ گئے بھل چک کے، یا انہاں دا سینہ میں پڑیساں یا او میرا پڑیسن، بلکہ انہاں دا میں سینہ پاڑ کے وچ لون مرچاں سٹیساں، مڑ مچھی طرح ہی تڑپسن۔ مچھی طرح تڑپسن۔ انہاں کوئی چوڑیاں پائی ہوئی ہونیاں، او تیرے ہی نہ سگڑ سن۔ او تاں ٹائم دسیسی کی بندا۔ بھرا، کاہدا رولا پائی بیٹھے جے؟ او رولا بھاؤ کی ہوونا؟ ایندا بھرا نہیں جگا، او جیل دے وچ رہا ہو کے آ گیا تے مینوں پیا آہندا، آہندا خبردار ہو جا، او ہن آ گیا تے اس تیرا سر کھول دیونا۔ میں آکھیا مینوں تاں اوندا ڈر ڈر کوئی نہیں، جے او ایڈا بندہ ہوندا تے چٹے دے جیویں اوہدی میں بھین کڈھی آئی، اوہدا تاں کم ہے میرے ڈکرے ڈکرے کر چھڈیا۔ او چپ کر کے سیں گیا گھر۔ توں ٹینشن کیوں لینا؟ میں اوہنوں کچا نوں کھا جاواں گا۔ جی ہاں میرا بھرا جی، او گھر وچ کتا بھونک پوے تے توں منجی ہیٹھ وڑ جانا، تے اوہنوں کچا کیویں کھاسیں؟ کتے ہوندے نیں بے اعتبارے، شہ کے لتاں نوں پے جاندے نیں۔ جگے نوں مٹانا میرا چٹکی دا کم ہے۔ ہاں، چٹکی دا کم ہے۔ جگے نوں ولیٹنا نانی جی دا ویہڑا کوئی نہیں، تیرے رنگے پوچھڑیاں پا کے بھجدے نیں پکیاں دے اُتے۔ توں جگے نوں میرے سامنے آ لین دے، دیکھیں اوہنوں کیویں بھجاندا۔ کیویں بھجاندا؟ سلطان آئی بنا کھلدا۔ آ پوتریا۔ ہاں، ہاں۔ اج سوہنی نوں کہہ میرے توں ڈریا کریا کرے۔ او بھاؤ، فی الحال او میرے توں نہیں ڈردی تے تیرے کول کیویں ڈرے؟ او توں آپ تھلے لگیا، نال مینوں وی تھلے لاؤں ہے۔ ہاں، ایہہ گل تاں تیری صحیح۔ چلو جا کے اوہنوں آہنا کہ میرے بھرا توں ڈری کر۔ ہن ماشاءاللہ میری دکان بھریندی جاندی ہے۔ ہن جیویں جیویں سیل کرساں، اوویں دکان تے سودا ہور لیا لیا تے پاندا جاساں۔ اوئے ابا، دکان چوں جلدی جلدی باہر آ۔ کی گل ہے پتر، تینوں ساہ چڑھیا ہے، کوئی مگر لگا ہویا ہے؟ مگر نہیں لگا۔ جگا نا جیل چوں رہا ہو کے آ گیا۔ جیہڑے آپاں پیسے لینے نا، او لے لئے اوہندے کولوں۔ اچھا، توں جگا ویکھیا ای؟ کتھے ویکھیا ای؟ اے ابا، میں آ ویکھیا، نال گلی وچ نا اپنے لئی آندے پین۔ آ سگنا، دکان تے بہہ، اسی آندے پئے آں۔ آ جا مڑ۔ او جگیا، پہلے ساڈے پیسے دے، فیر اگے جاویں۔ اوئے، اپنی زندگی دا کیا دشمن بن گیا اے؟ میرا راہ ڈکن توں پہلے توں ایہہ کیوں نہیں سوچیا، میں تیرا خون پی جاواں گا؟ خون نہ پیو جی، جیہڑے اسی ادھارے پیسے دتے نیں، او تاں اللہ دے ناں تے سانوں واپس کر دیو۔ اوئے، اللہ دے ناں تے منگنا ای تاں پنڈ تھوڑا پیا اے۔ میرا راہ ڈکن دی تینوں کیہڑی ضرورت ہے؟ اے چاچا، تینوں اللہ دا ناں اے، سانوں پیسے دے چا، ساڈی دکان جیہڑی اے نا، او تاں ویہلی پئی، اسی اوہندے وچ سودا رکھنا ہور۔ او دکان دے ڈبے دی آخری ٹافی آ، پیسے تاں نہیں مل سکدے اوئے، تہاڈے دھڑاں توں سر تاں وکھرے ہو سکدے نیں۔ آ ویکھی جا، پر بولیں نہ۔ ہاں۔ او نکل جا اتھوں۔ چل اوئے۔ اماں، ایندے کالو بڑے نیں پکان واسطے؟ بڑے نیں۔ کدھر گئی آئی ایں؟ میں نمبردار ولے گیا سی، اوہنے مینوں سدیا۔ کی آہندا؟ اوہنے مینوں کی آکھنا؟ اوہنے تاں سدا، پھلکوراں دی ہوئی لڑائی، تے آہندا وچ تیرا ہتھ اے۔ میں آکھیا میاں نمبردار، میرا کوئی ہتھ نہیں، جاندے نہیں، بھاویں اوہناں نوں ڈانگاں نال وانگو۔ ایہہ تاں گلاں وچ گل کوئی وی نہیں، مینوں تاں لگدا لمبردار وی ہلا پھردا اے۔ ابا، توں جیہڑا اے نا، اپنی سمجھداری نال کم لیا کر۔ پرائی اگ چ سانوں بھلا کی چھال مارن دی ضرورت ہیگی اے؟ نہ کسے دے لین دین چ بولیا کر۔ او سونیا بچہ، او میں کسے دی اگ چ کیا چھال مارنی؟ او میرا تے رولا نہیں، او نمبردار ایویں کملا ہو کے میرے ناں مڑھی کھڑا کہ توں اوہناں دے نال ایں۔ اوئے، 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 کتے دا پتر۔ او مینوں اج لے گیا ہا، اے اج مینوں لکو لے گیا ہا۔ او کون؟ او نہ پچھ، میرے لتاں کمبدیاں پئیاں نیں چاچا۔ او بچہ، لتاں کمبدیاں پئیاں، مینوں کوئی گل دسیں تے مینوں پتہ لگسی۔ کی گل اے، کوئی بھچال آ گیا اے، جیہڑیاں تیریاں لتاں کمبی جاندیاں نیں؟ خیر تے ہیگی اے؟ آ میری بھین، پراندے نہ چھنڈی آ۔ آ بھچال توں وی ودھ کے گل بنی پئی اے۔ وے ہن کچھ دسیں گا وی کہ ماراں سر دے وچ آلوآں والی پرات؟ اے پرات مینوں نہ مارو، سن مڑ۔ آ جگا جیلوں آ گیا ای نکل کے۔ اے پرات ہن ڈگی اے، توں شکر کر۔ اے پہلے نہیں ڈگی، ہن جگا ایسے سائیڈ نوں منہ کیتی آوندا نے، میں جاندا پیاں۔ آ ویکھ لو، میرا ناں اوہنوں نہ لوے، اگے اوہنے مینوں اتھے راہ چ پھڑ لیا تے تھلے ڈھاہ لیا سو۔ ابا، ہن اپنا کی بنے گا؟ اپنا کی بنے گا پتر؟ اللہ معافی دیوے، منہ چوں اگ کڈھدا اے۔ ابا، تینوں نہیں پتہ ہیگا، اوہ ایہہ سمجھدا ہیگا کہ اوہدی بھین جیہڑی کہ میں نسائی آ، حالانکہ مینوں تاں پتہ وی نہیں ہیگا۔ او کملیے، تینوں نہیں پتہ تے توں نہ پریشان ہو۔ اجے میں جیندا بیٹھا، جگا کوئی میرے سر دے اتوں ٹپ کے تیرے کول نہیں آوے گا۔ ابا، ایویں کھچ جیہا بندہ ہیگا، کیوں منہ لگنا اے اسی اوہدے؟ اوئے ہے تاں کھچ، توں پریشان نہ ہو، میں پتہ لینا۔ چنگا۔ اوئے باؤ، کملے دان طرح سر ہیٹھاں سٹ کے نہ بہو، نہ سوچیں پائے۔ تیرے سامنے میں تیری بھرجائی نوں کتنا سمجھایا، اخیری اوہ من گئی اے۔ بھوتنا، تیری میری لڑائی لکھ ہوسی، لیکن ماں تے دیر دی اگر زبان بے عزتی نہیں کردی۔ بالا، توں اوہدی میں وی عزت کرساں۔ ہاں ہاں، توں اوہدی عزت کریں، اوہ تیری عزت کرے۔ اوہ تینوں کملے دان بچیا، تینوں کی ہویا والا؟ اک منٹ، اک منٹ، اک واری رولا نہ پاؤ، چپ کر کے میری گل سنو۔ ہاں، سنا۔ بھائی، بڑا مسئلہ بنیا گیا نے۔ او کیہڑا مسئلہ بن گیا؟ دسیں تے کوئی پتہ لگسی کہ نہیں تے پولیس دے ڈالے اندر نا۔ او ڈالیاں توں گل ودھ گئی اے پوتڑیاں۔ اوئے جگا جیلوں رہا ہو کے آ گیا ای، اکھاں چ خون تے موڈھے تے گواڑی رکھی وندا ای۔ او جا چبل جئی، اے تاں گل او بنی بھئی پٹیا پہاڑ تے نکلیا چوہا۔ میں تاں ایہو سمجھیا شاید کوئی ایکسیڈنٹ دی خبر چائی ودا۔ اوئے اوہدے کول ڈردی ساڈی جتی۔ او تہاڈی جتی۔ ہن جیہڑا داند آلی کار بڑکدا کھلوتا نا، یا اس تے پیر رکھنا تے پوچھلی تیرے ہتھ چ ہوسی تے توں اتھے نگاہ ہی کوئی نہیں آونا۔ اسی اوہنوں انج مروڑاں گے جیویں تماکو دا کھبڑ مروڑی دا۔ ہاں، تماکو دا کھبڑ مروڑی دا۔ اے آپس وچ نہ لڑو، ایتھے آ جاوے تے اوہدے نال لڑو۔ آ جا، آ جا، اتھے سر لا جا، جیڈے کو بدمعاش ہے نا، میں اوہنوں جاننا۔ اوہنوں یا میں گولڈ لیف سگرٹاں دی ڈبی لا کے دیونی ہے، اسے ویلے او جگ طرح بہہ جائے۔ میں اتھوں مڑ جانا، اتھوں ہے راہ۔ ہاں، راہ ہے پیا، بشیر نائی دا گھر، وڑ جا، شاباش۔ نہیں، اوہدے نال میرے پچھلے دن لڑائی ہوئی، میں اتھوں ہی جانا۔ تیری مڑ ساری بنی بنائی ہے، ہر کچھے ونجائی ودا۔ میں کسے نال کیوں ونجانی ہے، میں تے جاندا پیاں۔ شاباش، شاباش، نکل جا پوچھ ولیٹ کے۔ بھاؤ، دل نہیں چھڈنا۔ توں میری کنڈ تے رہو، جگا جانا تے میں جانا۔ آ توں بے فکر ہو جا۔ اچھا۔ توں انڈ کر دے سمجھ جگے دی۔ جی، اے بھاؤ خوش کیتا ای گل کر کے۔ آ باہر نکل نظریا۔ او توں کی سمجھ رہیا سی؟ جگا مر گیا اے۔ او جگا جیل ٹر گیا سی، تینوں ایہہ تاں پتہ ہونا چاہیدا سی، او رہا ہو کے ضرور واپس آئے گا۔ توں اپنی دھی رسا کے بوہے تے بھالیا، ظالما۔ ایکشن۔ اوئے میں ظالم نہیں اوئے، ہولی بول جگیا۔ اوئے مینوں جگا نہ کہہ اوئے، میں نوری نتھ بن چکیا۔ تینوں ایہہ پتہ ہونا چاہیدا اے، میں قتل کر چکیا۔ ہتھ تے گواڑی تے اکھاں چ خون اتر آیا اے اوئے۔ او بڈھیا، جے آودی سلامتی چاہنا تے میرے استاد دی دھی ٹور۔ بھرجائیے، جے توں وی اپنی زندگی چاہنی اے تے اپنا میک اپ والا پرس چا، اوہنوں کچھ چ پا تے میرے بھرا نال گھر چل۔ اچھا، ایہہ گل اے تاں۔ اے، میرے پیو نوں چھڈ، میں ٹرنی آں۔ میرے ماں پیو نوں نا وال وی ونگا نہ ہووے میرے ماں پیو دا۔ او دے آودی دھی نوں اجازت، میرے نال جاوے۔ اے گل سن جگیا، بے غیرتی دی تے توں حد مکا دتی اے۔ او توں دھی میری بدمعاشی نال چکن آیا یا جوائی بن کے ٹراون آیا؟ او جوائی بن کے میں ضرور آیا ساں۔ توں تاں دھی نہیں آ ٹوری میرے نال۔ اج میں بدمعاش بن کے تیری دھی چکن آیا اے۔ وے جگیا، او نہ ہووے کہ مینوں چکن لگے تینوں ہی چک پے جاوے۔ میں آپ اپنے پیراں تے ٹر کے چلی جاواں گی۔ بھاؤ، ایہہ چکن والا کم رہن دے، بھرجائی بہوں بھاری اے۔ وے نظریا، ایہہ تاں پاگل ہویا کھڑا اے۔ تے دھی اج وی ٹورنی تے کل وی ٹورنی، تے توں دھی نوں ٹور دے۔ او رانی، او توں صحیح کہنی اے، او دھی ٹور دے۔ پر اوئے بدبختا، اوئے دھیاں آلیاں دا ہمیشہ ای سر نیواں ہوندا اے۔ جا، لے جا۔ بابلا، دھیاں چنگیاں ہون نا تے بابلا دے کدی وی نئیں سر نیویں ہوندے۔ جا میرا پتر، جا اپنے گھر، تیرا اللہ وارث اے۔ چل۔ اوئے، آئے۔ ٹک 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 ٹک۔ لے بھائی چپ اے، تیرا ہن اس پنڈ چوں جانا بندا اے۔ سارے پنڈ دس لیا، ہن جیہڑی نویں اگ بھڑکنی اے، اس کول توں بچ، جگے کول تاں خدا جان بچائی اے۔ ہن ایہہ پنڈ چھڈ کے توں نکل۔ اوئے، خیر اے؟ تینوں شعور ای کوئی نئیں؟ میں پانی پیندا پیا، میں توں بوتل نوں ہتھ مار کے تھلے ڈھا چھڈیا۔ اوئے، تے میں بوتل ڈھائی اے، اجے تے میں تیرے تے ظلماں دا پہاڑ ڈھانا اے اوئے۔ ٹک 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 ٹک۔ او جا پراں آپدا جا کے کم کر، ایڈا سانھ توں کھلونا میرے تے ظلماں دا پہاڑ سٹن آلا۔ اوئے ایڈا توں بدمعاش ہوندا تے آپدی بھین نوں نہ ڈک لویں ہا۔ او پترا، توں ٹینشن نہ لے، تیرا ویر تیری کنڈ دے پچھے ہیگا۔ او جی، او شیر لگا ایں۔ او تینوں پتہ لگ جائے گا، شیر تسی لگے او کہ میں لگیا۔ بقایا گل رہ گئی او بھین نوں ڈکن آلی۔ جے میں جیلے نہ ٹر جاندا تے تینوں میں دس دیندا اے، توں میری بھین نوں کیویں نسا کے آیا۔ تیار ہو جا، ہن لتر کھان لگ۔ ایدھر مار رہے، پھڑ لو نے، بچا دیو۔ او دوآ کتھے گیا؟ بس کر جگیا ہن۔ ہن کتھوں رولا پایا اوتھے آ کے؟ او توں چپ کر کے کھلو جا۔ پرائی اگ چھال نہ مار۔ میں تینوں ساڑ کے سواہ کر دیاں گا۔ او ٹوکے کسن آلی سنے۔ بس کر، بس کر، گلر مار کے جیل جاون آلیا۔ اک منٹ، چھڈو نا۔ او تکلیا، او ایہہ توں کی آہندا پیا؟ گلر مارن آلا، ایہہ کی چکر اے؟ ایہہ تینوں میں آپ دس دینا۔ دس، دس۔ ایتھے نیڑے ہویا۔ او سارے کم دا کباڑا کرن آلیا، او لعنتیا تینوں چکے مولا۔ او گل ایویں اے بھرا۔ میں لاہور دے وچ نوکری کردا ہاں۔ ہاں۔ تے میرے صاحباں آکھیا، "آ لے گلر لے جا، تینوں کھڈ چ نوا۔" ہاں۔ میں او گلر پھڑن لگا، کوئی دندیاں وڈھدا، میں شیمپو لا کے تے سوئمنگ پول دے وچ سٹ دتا۔ او ڈب کے مر گیا۔ ایدی نال کتا۔ ایہہ میرا بھرا اے جی، کتا نئیں۔ بارے مڑ کتی نسل دے پکے نیں۔ ہاں، ہاں، بالکل۔ اوہناں میرے تے کرایا پرچہ۔ اوہناں مینوں جیل سٹ دتا 2 سالاں واسطے۔ مینوں اوتھے فون تے پتہ لگیا بھئی جگیا، تیری سوانی رس گئی اے۔ ہاں۔ میں آکھیا میری سوانی کوئی نئیں، مڑنا جنوں پتہ لگ گیا گلراں دے کیس جیل اچ اے۔ میں اوتھے ہی حال حال پا دتی، میرے ہتھوں قتل ہو گیا اے۔ میں آکھیا دہشت دی وجہ نال ڈرے ہوئے میری سوانی میرے نال ٹور دیسن۔ میں بندہ کوئی نئیں ماریا، میں تاں پستا گلر ماریا۔ ہاں؟ اوئے ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل سکوپ 360 کو سبسکرائب کریں۔